شارجہ توں دبئی جاندیاں رستے دے وچ کھانا کھان the plan بن گیا وا تے ایس ٹائم اسیں رکے ہاں۔ ایہہ ریسٹورنٹ ہے کوٹو کری، ایہدے وچ کھانا کھاندے آں۔ انڈین ریسٹورنٹ ہے اور دوست دس رہے ہن کہ بڑا ایہدا یونیک قسم دا ایہدا کھانا ہوندا ہے تے صفائی ستھرائی سب توں پہلے میں دیکھدا ہوندا ہاں، اوتھے دی بہت ودھیا ہے۔ باقی چیزاں وی دیکھدے آں۔ اندر دی صفائی ستھرائی بہت زبردست۔ ایہہ منڈے اپنے بیٹھے آ، انجم ہے اور ادھر سنتوکھ ہن، ادھر بھائی صدیق۔ ایہناں دا نام جسوندر سنگھ ہے، لیکن صدیق صاحب دے نال ایہناں دی شکل بہت ملدی، اس لئی اسیں ایہناں نوں صدیق صاحب کہندے آں۔ تے ایتھے تھوڑا جیہا اگر تہانوں ویو اسیں دئیے کہ جدا ایتھے کھانا، تے ایہہ دوست بیٹھے نیں، تسیں دیکھ سکدے ہو کہ ایہہ اپنی نوعیت the difference ہے اس طرح۔ ساڈے پاسے اس طرح دا نہیں ہوندا، چھوٹے چھوٹے مصالحہ جات نیں اوہ لائے جاندے۔ سو اسیں وی آرڈر دے دتا ہے، جو آندا ہے تے اوہ وی تہانوں دکھاندے آں تے دسدے آں وی کنج دا ہے۔ اک ہور چیز کہ تسیں پورے عرب کنٹریز دے اندر آندے ہو تے ٹیبل دے اپر کچھ نہ کچھ اس طریقے دا کاغذ ہے، ایہہ لازمی ایہدے اپر وچھا تے جاندے، یا فیر ایہہ ہے کہ اک ہور پلاسٹک دی اک شیٹ ہوندی ہے، اوہ ایہدے اپر لا دتی جاندی۔ دکھا رہے ہاں کہ تہانوں کنج سرو کیتا جاندا ہے۔ کوئی جس طریقے دے نال کوئی رائس ٹائپ چیز ہے، اوہدے اپر دال ہے، باقی کوئی چکن دیاں کچھ چیزاں ہن، اوہ ایہدے اپر سرو کیتیاں جاندیاں۔ فیر ایتھے ہے کہ ایتھے چمچ نہیں ہے، ہتھ دے نال کھایا جا رہیا ہے۔ വെജിറ്റബിൾ കറി, ചമ്മന്തി, അച്ചാർ, പയറുകൾ. Please repeat, please repeat. Malayalam or Hindi? Malayalam? Malayalam. ٹھیک ہے۔ چمنتی بولتا ہے۔ ٹھیک ہے۔ اچار ہے، یہ پائر کا تورن ہے، یہ برنجل کا تورن ہے، یہ پپڑ ہے، یہ ویجیٹیبل کری، فش کری، چاول، موٹا چاول۔ Thank you. اوہ تہانوں پتہ چلیا کہ دس رہے سی کہ ایہدے اندر کی کی کچھ ہے۔ تے پنجاب دے اندر انج دا نہیں ہوندا۔ تے جو ایتھے باقی چیزاں دیکھ۔ ہاں جی جسوندر صاحب، ایتھے میں دیکھیا ہے کہ کیلے دے پتے تے پلیٹ دی بجائے لوک کھانا کھاندے نیں۔ ایہہ کون؟ ہاں جی، جی۔ کیرلا اور تامل دے لوکاں دا۔ جی، جی۔ مطلب جداں آپاں پلیٹاں چ کھاندے آں، ایہناں دا مطلب کھانا ہی ایہناں تے کیلے دے پتے تے۔ جی، جی۔ موٹا چاول کھاندے آ، نال دو تن ایہناں دے کڑھیاں بنیاں ہوندیاں۔ کوئی چکن کڑھی، کوئی فش کڑھی، کچھ ہور دال، اس توں بعد موٹا رائس ہوندا ایہناں دا۔ تے ایہناں دا کھانا ہی ایہہ ہے کیلیاں دے پتیاں تے۔ یعنی وڈے توں وڈے میرجاں دے وچ وی ایہناں دا کیلیاں دے پتیاں تے کھادا جاندا۔ کوئی دوسرے پلیٹاں، یہ وہ، پلیٹاں یوز نہیں کردے۔ کراکری، یہ وہ نہیں؟ نہیں، نہیں، نہیں۔ پلیٹ دے اندر سارا کیلے دے پتے تے۔ کیلے دے پتے۔ تے کی کردے نیں کیلے دا پتا جیہڑا ہے، اس توں بعد؟ روٹی کھا کے کیلے دا پتا سٹ دیندے آ۔ ویسٹ ہو گیا؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ جداں اپنے ڈسپوزل پلیٹاں سمجھو۔ ڈسپوزیبل جس طریقے۔ اچھا جی۔ روٹی بالکل تندوری اوہی جس طرح دی اپنے پنجاب وچ ہوندی ہے، اور نال دال مکھنی ہے، ایہدے نال نال پالک پنیر وی آ رہی ہے۔ تے اج ذرا انج دے ہی دیسی کھانے تے رہندے آں۔ ہاں جی، آ گئے، پالک پنیر وی آ گئے۔ پالک پنیر کیا ہوتا ہے؟ اک گلی ہوئی ہے، پالک اپنے کول تاں دوجی ہوندی، اک بالکل انج۔ واسطے کہ گرائنڈ کیتی لگدی۔ پالک گرائنڈ۔ گرائنڈ ہوئی۔ ایتھے تک لے جاؤں گے۔ بہت چنگا بنیا ہویا سی جی، سوادی پالک پنیر۔ اور ایتھے تسیں انج کہہ رہے ہو کہ لیکوئڈ ٹائپ اوہدے وچ بناندے نیں، جیہڑا اپنے سائیڈ تے خشک بناندے نیں پالک، اس طریقے دی پالک نہیں ہے۔ دوسرا دال سی، کوئی بہت زیادہ سپائسی نہیں ہے۔ تسیں کہہ رہے ہو کہ لائٹ سپائسی، تھوڑا سپائسی کرن لئی تہانوں ایتھے جیہڑی ساوی مرچ ہے، اوہ نال لینی پیندی۔ اسیں وی نال کھائی تے تدے کو تھوڑا جیہا اپنا جیہڑا پنجاب دی اک ذائقہ ہے، اوہ بن پایا۔ تے اوور آل ایہہ ہے کہ بڑا لائٹ جیہا کھانا ہے تے بوجھ نہیں پیندا۔ اسیں جس طرح پنڈاں تھاواں دے وچ نہیں، عام لائف دے اندر رہندے ہوئے آں، جدوں کوئی بہت زیادہ سپائسی کھانے نہیں کھاندے، روٹین کھانا کھاندے آں، تسیں کہہ لو کہ انج دے ایہناں دے کھانے ہن۔ بہت چنگا لگیا۔ تسیں کہہ لو کہ ایدھر ایہناں دے، ایہہ سارے کیرلا توں ہن۔ کیرلا انڈیا دی اک سٹیٹ ہے اور اوتھے سارے کھانے جیہڑے آ، اوہ اسیں باقی وی تسیں دیکھ رہے سی، موٹے چول اوہناں دے ہوندے آ۔ تے موٹے چولاں تے فیر دال تے باقی چھوٹے چھوٹے چکن دے، بالکل چھوٹے چھوٹے، جس طرح شوارما ہوندا اے، اونے اونے پیسز کر کے تے اوہ کھایا جاندا اے۔ اوور آل بہت زبردست جی۔ کدی وی ایس سائیڈ تے تہاڈا آنا ہووے تے بلا جھجھک تسیں ایتھوں کھانا کھا سکدے۔ پاکستان توں اے، کیہڑی تھاں توں؟ فیصل آباد۔ ایہہ فیصل آباد توں جے منڈا، تے ایہنوں میں سپیشل ریکویسٹ کیتی کہ یار مینوں چاول دکھا دے۔ تے ایہہ دیکھ لو جی، موٹے ڈڈل چاول نئیں ہوندے اپنے جیہڑے، اوہ ایتھے لگے ہوئے۔ اچھا، ایس توں وی موٹے اگے جے۔ لو جی، ایہہ موٹے جے، ایہہ اپنے جیہڑے اوہ نئیں لگ رہے، جیہڑا آکھدے نیں کہ 100 من کلے چوں نکلدا، 120 نکلدا۔ ایہہ ایہناں دیاں دالاں دولاں جے ایہہ۔ تے میں تے ایویں ای سمجھ رہیا سی بئی اردو، ہندی تے انگلش والا گروپ ہوئے گا۔ ایہہ وی اک منڈا پنجابی جے۔ تسیں کتھوں؟ میں لاہور۔ لے، لاہور دا جے۔ اکو ای کچھ اے جی، جتھے وی تسیں جاؤ تہانوں پنجابی مل جان گے۔ ہوٹلاں دے اندر وی، کیرلا the hotel اے لیکن اوہدے اندر پنجابی منڈے اپنے اوہ کھڑے آ۔